کہ صلہ رحمی تو مراد عزیزاں نال، رشتہ داراں نال، قریبیاں نال چنگے سلوک دا نام صلہ رحمی ہے۔ نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث اس موضوع دے متعلق سماعت فرماؤ۔ صلہ رحمی دے متعلق اللہ دے محبوب علیہ السلام دا فرمان عالی شان ہے۔ حضور فرمان دے فرمایا اگر کوئی بندہ چاہتا ہے او دی عمر بڑھا دیتی جائے، او دی عمر بڑھ جائے، او دے رزق دے اندر وسعت آ جائے، اللہ او دے رزق دے اندر وسعت عطا کر دے، تے ایسے بندے نو چاہیے صلہ رحمی کرے۔ جڑا چاہتا ہے او دی عمر ودے، او دے رزق دے اندر برکت آ جائے، چنگا سلوک قریبیاں نال کرن لگ جائے، صلہ رحمی اختیار کرے، اللہ عمر وچ بھی برکت پا دے گا، رزق دے اندر بھی برکت ڈال دے گا۔ حدیث رسول عرض کر کے ڈے ہوں نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا یہ فرمان عالی شان ہے۔ ایک اور روایت حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ دا قول بیان کر دیں، محدثین دے اندر بہت بڑا نام ہے۔ حضرت عبداللہ ابن عمر فاروق اعظم دے پتر، آپ فرماندے نے اگر کوئی چاہتا ہے او دے مال دے اندر برکت آئے تے گھر دے اندر سکون آئے، مال دے اندر اگر برکت چاہتا ہے تے گھر دے اندر اگر کوئی سکون چاہتا ہے، حضرت ابن عمر فرماندے نے او صلہ رحمی کرے، چنگا برتاؤ، چنگا سلوک اپنے قریبیاں نال، عزیزاں نال، دوستاں نال، متعات جڑے بندے کام کر دے ہونے یا چل رہا ہوئے نظام، اپنے قریبیاں نال قرابت دے نال چنگا سلوک رکھے، اللہ کریم او دے رزق دے اندر بھی برکت پا دے گا، گھر دے اندر بھی سکون آ جائے گا۔ یہ فرمان حضرت عبداللہ ابن عمر دائے پہلے میں حدیث رسول عرض کیتی ہے جناب دے اگے، اللہ دے محبوب دا فرمان سنائے، حضور فرمان دے عمر بڑھ جائے گی، صلہ رحمی کرنالے دے رزق دے اندر وسعت آ جائے گی۔ آج سوچو بندے عمر بدان لئی، سکون کرن لئی 2-2 گھنٹے ورزش کر دیں، گھنٹہ دوڑا لان دیں، ورزش کر دیں، وزن چک دیں، دعائیاں استعمال کر دیں، ڈاکٹراں تے حکیماں تے طبیباں دیاں دسیاں یا طریقیاں دے مطابق بندے زندگی گزارنا چاہتے ہیں، کیوں عمر ود جائے۔ میں عرض کر رہی ہوں معاشرے دے اندر تسی دیکھو کوئی کہندا ہے میں خوراک کھان دے طریقے فلاں ماہر غذائیت دے کولوں پوچھے، فلاں ڈاکٹر دے طریقے نال خوراک کھا رہے ہیں، رہن سہن رہے ہیں، کیوں کہ زیادہ عمر جی لواں، سکون نال جیواں، بیماریاں نان، یہ گلاں اپنی جگہ تین، لیکن میں گل محسن انسانیت دی کر رہی ہوں۔ امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان سنا رہی ہوں۔ آج دنیا دے حکیماں تے طبیباں دیاں گلاں من کے بندہ کہندا ہے عمر ود جائے، عمر ودان دی کوشش کردا ہے، یہ پتہ نہیں صداقت نو پہنچن یا نہ پہنچن، لیکن رب دے محبوب دی گل اہل ایمان دا عقیدہ ہے۔ دنیا دے سکالراں دیاں گلاں غلط ہو سکدیاں، نہ اللہ دا قرآن غلط ہو سکدا ہے، نہ مدینے والے دا فرمان غلط ہو سکدا ہے۔ فرمایا عمر ورزش دے نال نہیں، یعنی مثال دے رہا ہوں، عمر اگر ودانا چاہتا ہے خوراکاں نال، دعائیاں نال عمر نہیں ودی، دعائیاں دے نال، خوراکاں دے نال عمر نہیں ودی۔ اگر عمر ودانا چاہنا ہے حضور پہ فرمان دیں، نبی پاک نے فرمایا اپنے قریبیاں نال چنگا سلوک کرو، اللہ عمر دے اندر بھی برکت پا دے گا تے رزق دے اندر بھی اللہ برکت ڈال دے گا۔ قریبیاں نال چنگا سلوک ہونا چاہیے، امام الانبیاء دا فرمان عالی شان ہے، عمر وچ برکت، رزق اندر برکت۔ ایک اور حدیث پاک ہے، نبی پاک دا فرمان عالی شان ہے کہ میدان حشر دے اندر، حشر دے میدان دے اندر اللہ دے محبوب فرمان دیں، اللہ دے محبوب علیہ السلام دا فرمان عالی شان ہے، حضور فرمان دیں میدان حشر دے اندر، نبی پاک فرمان دیں
فرشتے اعلان کرنگے، ملائکہ فرشتے اعلان کرنگے، نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے فرشتے کہنگے اہل فضل کھڑے ہو جان، تے اہل فضل کھڑے ہو جانگے۔ حضور فرماندے فرشتے کہنگے حکم خدا بندی ہے، تسی بغیر حساب و کتاب جنت دے اندر چلے جاؤ۔ کنہ نو کیا جائے گا؟ اہل فضل نو۔ پھر فرشتے پوچھنگے تسی اہل فضل کیوں ہو؟ تو انو اہل فضل کیوں کیا جاندہ ہے؟ اگوں یہ بندے جواب دینگے اسی اپنے رشتے داران نال چنگا سلوک کر دے رہے ہیں، سلا رحمی کر دے رہے ہیں، انہاں نال اچھے برتاؤ دی وجہ تو آج اللہ کریم نے سانو اہل فضل دے اندر شامل فرما دیتا ہے۔ تے بغیر حساب و کتاب جنت دا انعام انہاں نوں مل جائے گا۔ کس قدر عظمتاں، کس قدر برکتاں، چنگے سلوک دیاں، سلا رحمی کرن دیاں، اچھے سلوک، اچھا برتاؤ، قریبیاں تے دستے شفقت رکھن دیاں کیڑیاں عظمتاں، کیڑیاں شاناں۔ ایک صحابی حضور دی بارگاہ چرز کر دین سیدی یا رسول اللہ سب تو بہتر انسان کون ہے؟ سب تو افضل انسان کون ہے؟ نبی پاک نے ارشاد فرمایا پہلے نمبر تے فرمایا جڑا اللہ کولوں ڈر نال آوے سارے نالوں بہتر انسان ہے۔ کو حدیث تین گلاں کیتیاں، پہلی گل یہ کیتی جڑا اللہ کولوں ڈر نال آوے او سارے نالوں بہتر انسان ہے۔ دوسرے نمبر تے ارشاد فرمایا نبی پاک صاحب لالاک نے فرمایا جڑا صلہ رحمی کرنا لے، یعنی اپنے قریبیاں نال اچھا برتاؤ کرنا لا، اچھا رویہ رکھنا لا، فرمایا صلہ رحمی کرنا لا افضل انسان ہے۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا نیکی دی دعوت دینا لاؤ، برائی تو روکنا لاؤ، سب تو افضل انسان ہے۔ کو حدیث اندر تین گلاں اللہ تو ڈرے، صلہ رحمی اختیار کرے، نیکی اور برائی تو نیکی دا حکم دے، برائی تو منع کرے، فرمایا بندہ افضل انسان ہے۔ ایک اور حدیث پاک ہے اللہ دے محبوب دا فرمانے عالی شان ہے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دیں حضور دی بارگاہ دے اندر ایک صاحب آئے، انہاں آکے عرض کی تھی اے اللہ دے حبیب مینوں یہ ہو جے عمل دسو کہ میں سدھا جنت دے اندر جاواں، مینوں انج دا عمل دسو۔ ہن نبی پاک عمل دسن لگے، امام الانبیاء سید الانبیاء عمل دسن لگے جڑا بندے نوں سدھا جنت دے اندر لے جائے۔ پہلے نمبر تے فرمایا اللہ دی توحید تے پکا رہی، یعنی او واحد ہے، او وحدہ لا شریک ہے، او دی مثل کوئی نہیں، مثال کوئی نہیں، او قل هو اللہ احد ہے، اے اللہ دی توحید ہے۔ حضور فرمان دیں اللہ دی توحید دے اوپر پکا رہی۔ دوسرے نمبر تے ارشاد فرمایا نماز ادا کردہ رہی۔ تیسرے نمبر تے ارشاد فرمایا زکات دیندہ رہی۔ چوتھے نمبر تے فرمایا صلہ رحمی کردہ رہی، صلہ رحمی کردہ رہی جڑا معراج دا موضوع ہے۔ قریبیاں دے نل، ماں باپ نل، بیوی نل، اولاد نل، بھائیاں نل، رشتہ داراں نل، ہمسایاں نل، متعہد کام کرن والیاں بندیاں نل چنگا سلوک کرن دا نام صلہ رحمی ہے۔ حضور فرماندے نے اگر کوئی بغیر حساب و کتاب جنت دے اندر جانا چاہندا ہے انہاں گلاں تے عمل کر لے جنہاں دے اندر صلہ رحمی بھی ہے، صلہ رحمی کرے اللہ نو بغیر حساب و کتاب جنت دا انعام عطا کر دے گا۔ یہ اللہ دے محبوب علیہ السلام دا فرمانے عالی شان ہے۔ اگے صدیق اکبر دا کال سماعت فرماؤ، تاجدار صداقت افضل الصحابہ حضرت ابو بکر صدیق نبی پاک دے پہلے خلیفے دا قال ہے، فرماندے نے تین گلاں ٹلنی، یعنی حقیقت نے لوہے تے لکیر ہے۔ فرماندے نے پہلے نمبر تے گل لے ہے مظلوم جدے تے ظلم کیتا جائے اگر مظلوم صبر کر لے اللہ کریم مظلوم دی عزت اور زیادہ بڑھا دے گا۔ صبر کر لوے مظلوم جدے تے ظلم ہویا ہوئے۔
دوسرے نمبر تے فرمایا جس بندے نے مال ویچن دی خاطر جھوٹ بولے حضرت صدیق اکبر فرمانے اللہ کریم او دے رزق دے وچوں برکت ختم کر دے گا. جنہیں مال ویچن لئی جھوٹ بولے جھوٹ لعنت ہے جھوٹیاں دی اوپر اللہ تعالیٰ دی. سچ تو کم لینا چاہیے, جھوٹ تو بچنا چاہیے. نبی پاک نے ایک موقع تے ایک بندے دے ذمہ لایا کہ میرا اونٹ فروخت کر دیں ویچ دیں. مکے دی منڈی دے اندر یہ اعلان نبوت نہیں سی کیتا. حضور نے عیب بھی دس دیتا کہ ویچن لگیاں دا عیب بھی بیان کریں. اے اونٹ چلدا چلدا رک جاندا ہے دا پٹھا چڑھ جاندا ہے. حضور چلے گئے کسے کام وچ مصروف ہوئے جدے ذمہ لایا سی انہیں اونٹ تا ویچ دیتا لیکن اونٹ دا عیب نہ دسیا. مال پکڑ لیا. ادھر حضور آئے فرمایا ویچتا ہے جی میں ویچ دیتا ہے لیکن عیب دسنا یاد نہیں رہا. حضور نے فرمایا چنگا کام نہیں کیتا, مال پکڑیا. نبی پاک انسانیت دا درد دیکھنا لوگاں دی فکر دیکھنا. حضور چلے اس طرف جدھر وہ قافلہ جا رہا سی جدے وچ او بندہ مجوسی جنہیں حضور دا اونٹ خریدیا سی جدے اندر نقص سی. نبی پاک اس قافلے نو روکیا, اس بندے تک پہنچے. کہن لگے بیلیا جس بندے نے اونٹ تینوں ویچی ہے دراصل اونٹ میرا ہے, انہیں تینوں عیب نہیں دسیا. اے اتنا صبر کرن تو بعد رک جاندا ہے, اندا پٹھا چڑھ جاندا ہے. ہن تیری مرضی ہے, چاہے تا مال لے لے چاہے اونٹ واپس دے دے, قیمت کم لینا چاہنا ہے. انہیں کہا نہیں جی میں راضی ہوں. تہاڈی صداقت تے پورا قافلہ متاثر ہویا اپنے علاقے چلے گئے. ادھر جدوں حضور نے اعلان نبوت کیتا انہاں لوگاں تک خبر پہنچی, انہاں نے بغیر مکے آیا کلمہ پڑھ لیا. لوگاں نے کیا کی وجہ ہے؟ انہاں کیا جیڑی ہستی اللہ دی مخلوق نو دھوکا نہیں دیندی اور رب نو کیویں دھوکا دے سکدی ہے. کرو مہربانی تم اہل زمین پر, کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا عرش بری پر. کرو مہربانی تم اہل زمین پر, خدا مہربان ہوگا. مخلوق اللہ دا کنبہ ہے. جڑا بندہ اللہ دی مخلوق نال پیار کردا ہے رب کریم دے نال پیار کردے کرتا صحیح اللہ دی مخلوق نال پیار. صدیق پاک کہندے نے پہلے نمبر تے مظلوم اگر صبر کرے اللہ دی عزت بڑھاندا ہے. دوسرے نمبر تے جھوٹ بولن والے دے مال وچ برکت نہیں رہندی. تیسرے نمبر تے فرمایا جیڑا بندہ صلہ رحمی کردا ہے اللہ کریم او دی عزت بھی بڑھا دیندا ہے. چنگا سلوک اپنے عزیزاں نال جڑا کردا ہے. ہن احادیث قرآن دی آیتاں بزرگاں دی اقوال اور فرامین دا نچوڑ علماء نے کڈیا ہے. کہندے نے جڑا صلہ رحمی کردا ہے چنگا سلوک کردا ہے اللہ کریم ایسے بندے نال تعلق جوڑ لیندا ہے. جڑا چنگا سلوک عزیزاں نال رشتہ داراں نال کرے او دے نال رب دا تعلق جڑ جاندا ہے. ہن جی دے نال رب دا تعلق جڑ جائے. دوسرے نمبر تے اہل علم کہندے صلہ رحمی کرن والے دے خاندان تے اللہ رحمتاں دا نزول فرماندا ہے. تیسرے نمبر تے صلہ رحمی کرن والے بندہ بغیر حساب و کتاب جنت دے اندر جائے گا. صلہ رحمی چنگا سلوک ہے عزیزاں نال رشتہ داراں نال بھلائیاں نے نیکیاں نے اپنیاں قریبیاں نال چنگا برتاؤ دا نام صلہ رحمی ہے. بغیر حساب و کتاب جنت جائے گا.
چوتھے نمبر تے صلہ رحمی کرن والے دی علماء کہندے نے اللہ گناہ معاف کر دے گا۔ پنجویں نمبر تے نیکیاں اللہ کریم قبول فرما لے گا صلہ رحمی کرن والے دیاں۔ چھویں نمبر تے صلہ رحمی کرن والا مصیبتاں تو بچ جائے گا۔ ستویں نمبر تے بری موت نہیں مرے گا، چنگی موت اس جہان تو جائے گا جدا اپنے عزیزاں نال، ماں باپ نال، بہناں نال، بھراواں نال، بیوی نال، بچیاں نال، قریبیاں نال چنگا سلوک ہوئے گا، بری موت نہیں مرے گا۔ حدیث علماء فرماندے نے 8ویں نمبر تے صلہ رحمی کرن والے دی اللہ رزق وچ برکت ڈال دے گا۔ 9ویں نمبر تے عمر ود جائے گی۔ 10ویں نمبر تے اللہ دے فرشتے او دے تے خوش ہو جان گے، نبی پاک صاحب لالاک دے غلامو۔ 11ویں نمبر تے اللہ کریم بھی او دے تے راضی ہوئے گا تے اللہ اپنی مخلوق دیاں دلاں دے اندر ایسے بندے دی محبت ڈال دے گا جڑا صلہ رحمی کرنا لائے گا۔ 12ویں نمبر تے شیطان مایوس ہو جائے گا، پیچھے ہٹ جائے گا کہ یہ تا خیر ہی خیر ہے، یہ تا بھلائی بھلائی ہے، یہ دا بھراواں نال، ماں باپ نال، بہن بھراواں نال، عزیزاں نال سلوک بڑا چنگا ہے، شیطان بھی اودے تو پیچھے ہٹ جائے گا۔ 11ویں نمبر تے اہل علم کہندے اللہ کریم دے مال دے اندر، اولاد دے اندر، گھر دے اندر رب کریم برکتاں دا نزول فرما دین گے۔ آج بندے کہندے میرا سلوک تا چنگا ہے پر میرے بھرا دا میرے نال چنگا سلوک نہیں، میرا تا چنگا ہے پر میری بہن دا میرے نال چنگا سلوک نہیں، میرا تا چنگا سلوک ہے پر ابا جی ماں جی میرے نال آئے زیادتیاں کیتیاں، بیوی نے میرے نال زیادتیاں کیتیاں، اولاد نے کیتیاں، اے ہو جیاں گلاں بھی کر دین۔ انہاں دا جواب بھی اللہ دے محبوب دی حدیث تو مل جاندا ہے۔ ایک صحابی حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے، آ کے عرض کر دینے سیدی یا رسول اللہ میں اپنے رشتے داراں نال چنگا سلوک کردا پر او میرے نال چنگا سلوک نہیں کردے، میں چنگا سلوک کردا او میرے نال چنگا سلوک نہیں کردے۔ حضور نے فرمایا تو انہاں نال چنگا سلوک کردا رہ، او پاویں یعنی کرن یا نہ کرن، تو تا چنگا سلوک کردا رہ، اللہ کریم تیری مدد فرما دے گا۔ صحیح مسلم دی روایت ہے، فرمایا تو چنگا سلوک کر، او کرن یا نہ کرن تیری مدد رب ذوالجلال فرمائے گا۔ ساڈا کام ہے اسی اپنے آپ نو بہتر کریے، اپنے آپ نو ٹھیک رکھیے، اسی گفتگو دا انداز صحیح کریے، اے اللہ دا ایک نظام ہے، ہتھاں دیاں تانگلاں برابر نہیں ہوندیاں۔ اس طرح ایک بھائی نرم مزاج دوسرا گرم مزاج ہے، اے اللہ دا ایک نظام ہے، سانو اپنے آپ نو بہتر کرنا چاہیے۔ کر غور ہتھاں دیاں انگلیاں تے انہاں وچ فرق ضرور رے، کر غور ہتھاں دیاں انگلیاں تے انہاں وچ فرق ضرور انج فرق ساری دنیا وچ، کوئی ظالم تے کوئی مجبور، سانو اچھا برتاؤ ہی کرنا چاہیے۔ بندہ کون کسے نو کی دے سکدا ہے، ایک صرف دعا کر سکدا ہے، ہووے سجن تے سجن دے روپ اندر، ساری عمر وفا کر سکدا ہے، جے منگنا ہی تے رب کولو منگ، جڑا اصل عطا کر سکدا ہے، جڑا کھوچوں کڈ کے یوسف نو سارے مصر دا شاہ کر سکدا ہے۔ سانو اچھا رویہ اختیار کرنا چاہیے۔ ویکھو نہ پائیاں کنج دا سلوک کیتا سی،
اللہ نے شان کنج دی دیتی پھر جدو آپ کو قوت آئی طاقت آئی پھر بھی آپ نے انہوں معاف کر دیتا یہی طریقہ امام الانبیاء دے فتح مکہ دے موقع تے معافیاں دا اعلان کیتا اونا لئی جنہ راما اندر کنڈے بچائے زن پتھر مارے زن خیر گل لمبی نہ ہو جائے سانو صلہ رحمی اختیار کرنی چاہیے دیئے چنگا برتاؤ ساڑی صلہ رحمی دا سب تو پہلا حق ماں باپ دے جنہاں دے متعلق بار بار اللہ دا قرآن کہندہ ہے فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما کتے فرمایا وبالوالدین احسانا وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا بار بار انہاں جملیاں دا نزول فرما کے دسیا ماں باپ نال چنگا برتاؤ کریو چنگا سلوک کریو فرمایا جی نے ماں باپ دے چہرے نو محبت بری نگاہ نال ویکھیا اللہ کریم نو مقبول حج دا ثواب عطا کرنگے 12-13 لاکھ لا کے بندہ کعبے چلا جائے کوئی یہ نہیں کہے گا حج قبول ہویا ہے فرمایا محبت بری نگاہ ماں یا باپ دے چہرے دی زیارت کردہ ہے اللہ مقبول حج دا ثواب عطا کر دیندہ ہے صحابی عرض کر دیں سیدی یا رسول اللہ کوئی ایک دن اندر 100 واری ویکھے فرمایا ہاں اللہ اس تو بھی زیادہ قادر ہے اجر دین تے ثواب دین تے نبی پاک صاحب لالاک دے غلاموں ماں باپ دا حق ہے انہاں نال چنگا سلوک کیتا جائے ماں باپ دی خدمت کیتی جائے حدیث پاک دا مفہوم عرض کر رہے ہوں جڑا بندہ 3 کام کردا ہے اللہ کریم انہوں مرد وقت کلمہ نصیب فرمائے گا پہلے نمبر تے ماں باپ دی خدمت ہے ماں باپ نال اچھا برتاؤ ہے ماں باپ دی خدمت کرناڑا مرد ویلے کلمہ نصیب ہوئے گا بری موت نہیں مرے گا دوسرے نمبر تے ضعیف کمزور بندے مالی لحاظ نال یا کسی بھی لحاظ نال جڑا بندہ کمزور ہوئے او دی خدمت کرناڑا او دے نال دعور کرناڑا مرے دے وقت کلمہ نصیب ہوئے گا بری موت نہیں مرے گا تیسرے نمبر تے حدیث دا مفہوم ہے متعتا نال جڑے بندے او دے نال کام کر رہے ہون او دے تھلے انہاں نال چنگا برتاؤ کرن والا وی بندہ جدوں مرے گا ایمان دی حالت نال دنیا تو جائے گا ایک اور حدیث شریف دے اندر آندا ہے فرمایا جڑا 5 کام کردا ہے اللہ کریم او دے رزق دے اندر برکتاں ڈال دیندا ہے ہر بندہ چاہندا ہے کوئی وظیفہ دس دیو کوئی آیت دس دیو کوئی درود پاک دا ورد دس دیو رزق وچ برکت آ جائے گل اللہ دے محبوب دی دسی ہوئی ہے فرمایا جڑا 5 کام کردا ہے اللہ دے رزق وچ برکت ڈال دے گا تے اودیاں نیکیاں اس طرح بڑھ جان گیاں جویں پہاڑ ہوندے ہن 5 کام کیڑے پہلے نمبر تے وہی گل آ گئی فرمایا ماں باپ دی خدمت کرے ماں باپ نال چنگا سلوک کرے اللہ رزق بھی ودا دے گا نیکیاں بھی اودیاں پہاڑاں دی طرح ود جان گیاں دوسرے نمبر تے ارشاد فرمایا صلہ رحمی کرے جڑا موضوع ہے چنگا برتاؤ چنگا سلوک ہوئے صلہ رحمی کرے تیسرے نمبر تے فرمایا مال صدقہ کرے اللہ دی راہ اندر دوے چوتھے نمبر تے فرمایا جہاد کرے او دے رزق وچ بھی اللہ برکت ڈال دے گا نیکیاں پہاڑاں دی طرح جان گیاں پنجویں نمبر تے فرمایا ہر وقت باوضو رہے وضو دی حالت وچ رہے اللہ کریم دے رزق وچ بھی برکت ڈال دے گا کرلی جو کردا ہے منہ جو تھوڑنا ہے 1 منٹ بھی نہیں لگے گا پورا وضو کرن اندر وضو بھی کر سکدا ہے حالت وضو دے اندر رہ گل میری نہیں گل اس محبوب دی ہے جنہاں دا کلمہ پڑھیا ہے فرمایا وضو دی حالت وچ رہن والے دیاں نیکیاں پہاڑاں دی طرح نے تے اللہ رزق دے اندر بھی برکت ڈال دے گا رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے عالی شان ہے گل صلہ رحمی دی کر رہے ہیں نبی پاک نے فرمایا والدین نال چنگا سلوک کرو
پھر نبی پاک نے ماں باپ تو بعد عزیزاں نال بیویاں نال ازواج مطہرات نال بیٹیاں نال بہناں نال سکیاں تے نہیں سی رضائی بہن غزوہ حنین دے موقع تے حنین دیاں قیدیاں دے اندر حضور دی رضائی بہن حضرت شیمہ بنت حلیمہ آئیاں انہاں لئی چادر زمین تے بچھائی گلاں سن سن کے روئے 3 ماہ تک خدمت کی تھی پیسے دیتے اونٹ دیتا کپڑے دے کے روانہ کیتا آج سکیاں بہناں نال بندیاں دی بول چال نہیں کلمہ رسول اللہ دا پڑھ لیا سنو ایک واقعہ خراسان دا ایک بزرگ سی معروف ہو گیا کہ بڑا نیک ہے بڑا متقی ہے رہندہ مکے جا کے کعبے دے قریب انہیں سارا دن بیٹھے رہنا طواف کعبہ بھی کرنا عمرے بھی کرنے حج بھی کیتے عمرے بھی کیتے تے نمازاں حرم دے اندر پڑھنیاں کعبے دی زمین تے نمازاں پڑھنیاں طواف کعبہ کرنا اللہ اللہ کر دیاں حرم دی زمین تے آلہ زمین دے اوپر دا وقت گزردا پیا ہے بندے انہوں ملن لی آیا کر دے سی ایک بندہ گیا عمرے دی نیت نال انہیں کیا خراسان دا جڑا بزرگ ہے او دے کلوں بھی دعا کرواواں بیٹھا جدوں اس جگہ تے پہنچیا طواف کرن تو بعد بندہ جتھے او بزرگ بیٹھا ہوندا سی اوتھے او نظر ہی نہ آیا بندیاں نو دے متعلق پوچھیا کہ او کتھے ہے انہاں کیا اتنے دن ہو گئے وشال کر گیا ہے انہیں کیا میں تا دے نال کچھ گلاں راز دیاں کرنیاں سی چلو اگر اللہ نے چاہیا تے خواب وچ رب مینوں دی زیارت کرا دے گا حقیقت تو اللہ نے پردہ اٹھایا چند دن بعد ایسے بندے نو جڑا اس خراسان دے بزرگ نو ملنا چاہندا سی جڑا زیادہ وقت کعبے دے قریب گزاردا سی طواف کردا سی نمازاں قرآن حرم وچ پڑھدا سی اس نو جدوں خواب وچ وہ بزرگ نظر آیا قبر جنت دا باغ نہیں ہے قبر تے جہنم دا گڑا بنی ہوئی ہے نارے جہنم بنی ہوئی ہے قبر دے اندر جہنم دی اگ پئی بلدی ہے ایرانگی جی کہندا بابا تینوں تے میں بڑا نیک سمجھدا سی بابا بڑا پرہیزگار سمجھدا سی دنیا تیرے کول آندی سی بابا تو تے کعبے دا طواف کر دیاں نفل حرم دے اندر پڑھ دیاں کعبے نو ویکھ دیاں درود قرآن پڑھن والا سی بابا اے قبر دا کی حال بن گئی ہے قبر جہنم دا گڑا دیکھ رہا دکھانا میری ذمہ داری کتاب میرے کل موجود ہے جس وقت اتنی گل اس بندے نے عالم خواب دے اندر اس نو پوچھیا کہ ہے کی وجہ ہے اینی عبادت کدھر گئی تیری قبر جہنم دا بالن بنی ہوئی ہے کہنے لگیا تو بالکل ٹھیک دیکھ رہے ہاں ایک کوئی میری ہمشیرہ سی ایک کوئی بہن سی او دے نال میری ناراضگی ہو گئی پھر ذلہ نہیں کی تھی بہن نال ناراض رہا تے کعبے تے آ گیا بہن نال صلح نہیں کی تھی طواف تے کردہ رہا پر بہن نال بول چال بان سی حرم دی زمین تے نمازاں تے پڑھدا رہا قرآن تے پڑھدا رہا پر بہن نو راضی کیتیوں بغیر میں قبر دے اندر چلا گیا آواز قدرت آئی ہے تیریاں عبادتاں تا بڑیاں سن لیکن اے بھی قبول ہو دئی ہونیاں سن اگر بہن نو راضی کر کے آندا تو ناراض کر کے آیا ہے تینوں اس عبادت دا کوئی صلہ نہیں ملے گا ایویں حضور نو جدوں آ کے کیا کہ سونیا میں تہاڈی رضائی بہن دودھ دی شریک ہے خون نہیں ملدا دودھ دی شریک ہے حضور دیاں اکھاں بھر آئیاں فرمایا بچپن دیاں گلاں سنا حضور عظمتاں جان دے سن مقام اور مرتبہ جان دے سن زمین تے مزمل علی چادر بچھا دیتی اے گلاں کر دیئے حضور سن کے روندے پین انہاں دیاں عظمتاں بلانے ایویں صلہ رحمی داؤ بار بار حکم نہیں ارشاد فرمایا سانو اپنی عادات و اطوار تے غور کرنا چاہیے ساڈا سلوک قریبیاں نال کہو جی ہے ساڈا قریبیاں نال کنج دا سلوک ہے 3 قسماں چک کے فرمایا اللہ دی قسم وہ بندہ ایمان والا نہیں جس دا ہمسایا دے کولوں تنگ ہے یہ ہمسایا تنگ ہوے تے بندہ ایمان والا نہیں
جدی ماں دے کولوں تنگ ہے او کتھوں ایمان والا ہے؟ جس دا باپ دے کولوں تنگ ہے، بیوی او دے شر تو تنگ ہے، سکے بہن برا او دے شر تو تنگ نے، او ایمان والا نہیں ہو سکدا۔ اگر چاہنا رزق وچ برکت آ جائے، گھر دے اندر سکون آ جائے، اپنی قریبیاں نال چنگا برتاؤ کر، اللہ رزق وچ بھی برکتاں ڈال دے گا، اولاد دے اندر بھی برکتاں دا نزول ہو جائے گا۔ زبان دا صحیح استعمال کرنا چاہیے، وقت گزر جاندا ہے، زبان نال کیتیاں یا گلاں نہیں بھول دیاں، اس زبان نال دل نہیں توڑنی چاہیے۔ اس لئی بزرگ کہندے نے کاف ککھاں دیاں کلیاں رہن کھڑیاں، چنے دار حویلیاں ٹھہندیاں نے، ویلے اوکھڑے سکھڑے لنگ جاندے، گلاں یاد سجن دیاں رہندیاں لے، تے جدوں ملک الموت لے آ پایا پیرا، وقت تو بندہ ڈس تو مس نہیں ہوئے گا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نے، وارث شام پہ ادوں یاد آندے، جدوں گل مصیبتاں پیندیاں نے۔ تقریر دی ابتدا اتھوں سی جڑی میں آغاز وچ گل کیتی، اج عمر ودان لئی بندے دوڑاں لاندے، جدید خوراکاں کھاندے، کی کچھ کردی ہے دنیا، تفصیلی گلاں جڑیاں تے کیتیاں جا سکدیاں۔ تے امام الانبیاء محسن کائنات نے کی نسخہ دسیا ہے، فرمایا جڑا صلہ رحمی کرے گا، قریبیاں نال چنگا سلوک کرے گا، عمر وچ بھی برکت آ جائے گی، رزق وچ بھی برکت آ جائے گی۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔